بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ عبداللہ تاخیر دعوت دیتا ہوں۔ فقر وہاڑی واعظ خوش الحال مقرر شیریں بیان محترم جناب حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی مائک پر تشریف لاتے ہیں اور درس قرآن کا آغاز فرماتے ہیں۔ حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پاکستان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال سنشد عضدك بأخيك ویر ویرانے دردی ہندے
ویراں دیاں باواں باپ سراں دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے محمد بخشا تے موت جنانو لے جائے کپڑا پھٹے کپڑا پھٹے تے لائے کرو پاواں تے دل پھٹے کس سینہ بھائیاں باج محمد بخشا ویراں باج محمد بخشا کی مرنا تے کی جینا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے بے شمار لاتعداد درود و سلام درختاں دے پتیاں نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات تبلیغی و اصلاحی پروگرام ہر جمعرات کو مسلسل کچھ ناغے بھی ہیں کافی عرصے تو ہر جمعرات بعد نماز عشاء جامع مسجد زینب مسجد انتظامیہ نمازی جماعتی وہاڑی شہر کا تعلق رکھنے والے غیور میرے مسلمان بھائی مرکزی جمعیت اہل حدیث سے بزرگ اہل حدیث یوتھ پرست کارکنان جو بھائی اتنی محنت محبت کرتے ہیں اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے حضرات توجہ میری طرف رہے میں کوشش کراں گا تھوڑے ٹائم اندر زیادہ تو زیادہ قرآن و حدیث کی باتاں تو
خصوصا احباب کے سامنے پیش کی جان۔ محترم حاجی شیخ نذیر صاحب، اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے، آمین کہہ دیں۔ دیگر جتنے بیمار ہیں اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ پچھلے دن انہوں کا آپریشن بھی ہویا، بیمار بھی نے، ان کے باوجود مسجد اندر تشریف لے آئے ہیں۔ حاجی شیخ نذیر صاحب کو اللہ پاک مکمل صحت تندرستی عطا فرمائے۔ فادر نوجوان حضرت مولانا عمر دراز ربانی صاحب، جامع مسجد محمدی 9/11 بہاڑی، قائد یوتھ فورس حضرت مولانا حافظ محمد اسد اللہ اسلم صاحب حافظ اللہ تعالی، خطیب مسجد حاضہ، جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس ضلع بہاڑی، محترم بھائی شیخ محمد عرفان صاحب، امیر مرکزیہ تحصیل بہاڑی، ڈاکٹر شیخ عامر رشید صاحب حافظ اللہ تعالی، انتہائی قابل احترام سیاڈے سیاسی اور مذہبی عظیم شخصیت الحاج حاجی رانا شمشاد نمبردار صاحب، وحدت کالونی 83WB دے نمبردار نے، ماشاءاللہ حاجی صاحب کی تشریف فرما نے۔ میں حاجی صاحب کو اپیل کراں گا نماز کو فارغ ہو کے ذرا اسٹیج کے قریب تشریف لے آئیں۔ حضرات میں تھوڑے جے ٹائم اندر چند جڑی گزارشات کرنا چاہتا، توجہ ہے تھوڑی میری طرف، ادھر میری طرف دیکھو۔ محترم بھائی سیف الرحمان سیفی صاحب حافظ اللہ تعالی، سیف سٹی سینٹر بہاڑی، نیٹ تے یوٹیوب تے تساں لکھو گے سیف سٹی سینٹر بہاڑی، علماء کرام دے انشاءاللہ بیان تانوں نئے بیان انشاءاللہ ملن گے۔ اللہ پاک محترم بھائی سیف الرحمان صاحب دی محنتاں محبتاں دینی خدمات علماء نال پیار اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ذرا کہہ کے آمین کو کہہ دیو آمین۔ اور ساڑھے محترم بھائی چودھری فیصل ایڈوکیٹ صاحب حفظہ اللہ تعالی، وہ بھی تشریف لے آئے ہیں۔ محترم بھائی محمد راشد صاحب پنجاب پولیس اور دیگر میرے مہمانان گرامی، اللہ پاک سبرہ دی حاضری قبول فرمائے۔ میں تھوڑے جے ٹائم اندر چاند جڑیاں گزارشات کرنا چاہنا، ویر ویران دیاں باواں ہویا کر دیاں نے۔ اج دا میرا مختصر جہا مضمون ویر ویران دیاں باواں دیاں نے پنجابی اندر اور اردو اندر۔ بھائی جیسا کوئی نہیں، بھائی جیسا کوئی نہیں۔ اس حوالے نال کوئی چند گزارشات کرنا چاہنا، مکمل تہاڈی توجہ میری طرف رہے، انشاءاللہ گل سمجھ آئے گی۔ خونی رشتیاں دی دین اسلام اندر بہت زیادہ اہمیت ہے۔ جی اللہ پاک نے خونی رشتے دیتے نے، خدا را انہاں دی اہمیت کو جانو، انہاں دی قدر کرو، ادب و احترام کریا کرو۔ ماں باپ اگر زندہ نے انہاں دا ادب و احترام کرنا چاہیے۔ اگر بہن ہے تو بہن نال حسن سلوک کرنا اللہ پاک جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ حضرات اگر بھائی اپنا دیتا ہے تو یہ بہت بڑی عظیم نعمت ہے۔ قاری صلی اللہ علیہ وسلم صاحب سپیکر جا کے تجھے خود ٹھیک کرو، ایکچولی بات جب ڈبلنگ آواز ہوتی ہے، یہ بات نہ ہے۔ میرا آج دل کرتا ہے ذرا میں کھل کے بیان کرا، سپیکر میرے ٹینشن نہ دے تو میں تمہیں ٹینشن نہیں داں گا۔ سپیکر ذرا سونا کر کے چلاؤ، ساتھی آواز چلاؤ کہ ڈبلنگ نہ ہوئے، شور نہ ہوئے، ایکو بیس بالکل کٹ کرو، ساتھی آواز ذرا کھول دیو، مینوں بھی چس آئے تے پھر ذرا بھائیوں بھی سمجھ آئے۔ اللہ پاک تھوڑے ساؤنڈ اندر برکت عطا فرمائے، آمین کو۔ حضرات میں گزارش کر رہا ہوں، بھائی جیسا کوئی نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ بلبل صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، بڑا بھائی باپ دی مانند ہوندا ہے، بڑا بھائی باپ دی مانند ہوندا ہے، چھوٹا بڑے واسطے اولاد دی مانند ہوندا ہے۔ چھوٹیاں نو چاہیے بڑیاں دا ہے جب ادب و احترام کرن، جویں ماں باپ دا ادب و احترام کیتا جاندا ہے، اور بڑیاں نو چاہیے چھوٹیاں دے انج شفقت کرن جویں پتراں نال محبت کیتی جاندی ہے۔ حضرات
یہ دین اسلام کی سانو تعلیمات ہے، اللہ اور ان کے رسول نے یہ تعلیمات دیتی ہے، بھائی ایک دوسرے نہ محبت کرن۔ امام کائنات محمد الرسول اللہ، ذرا مل کے کہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ یہ حدیث بیان کر دیا نے، آقا فرماتے نے صحابیو قرب قیامت کیا بنے گا ادو تو ہٹا جدو بھائی دے جان دے دشمن بن جان گے، بھائی دے بیری ہون گے، ایک قیامت کی نشانی ہے۔ حضرات دولت آ گئی، برا پراما تو اکھا پھیر لیندے نے، چار چکے آگے برا پرانوں کو جاننا ہی نہیں، اور خدا را خودی رشتیاں دی اہمیت نو جانو۔ آقا فرماندے نے قرب قیامت لوگ اونچیاں بلڈنگاں نو پسند کرن گے، بے حیائی فحاشی عام ہوئے گی، بھی برا ایک دوسرے کو بھول جان گے، سچے بھائی کوئی ایک دوسرے کا ادب و احترام، کوئی لحاظ، کوئی رشتے کی پہچان نہیں ہوئے گی۔ آقا فرماندے نے کیا بنے گا ادو؟ حضرات امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ بڑیاں دا ادب نہیں کرتا، چھوٹیاں تے شفقت نہیں کرتا، فلیس منی، آقا فرماندے نے اوندا میرے نال کوئی تعلق نہیں، وہ ساری امت چوں باہر ہے۔ پیارے آقا نے حضرات انہوں خارج کر دیتا ہے جیڑا بڑیاں دا احترام نہیں کرتا، چھوٹیاں دا ادب و احترام اور عزت نہیں کرتا۔ خدا را اے جڑے درس ہوندے نے نا ہر جمعرات نو، میرا تو بہت دنوں بعد نمبر لگا ہے، ادھر میری طرف دیکھیا جے، یہ تہاڈی تربیت واسطے ہوندے نے۔ جس طرح جٹ زمیندار فصلاں نوں کھاد سپرے لا کے ترو تازہ کردے نے، حضرات یہ قرآن پاک کا پانی لا کے تہاڈے ایمان نو تازہ کرن واسطے اے درس قرآن رکھے جاتے نے۔ ایک کان چوں سن کے دوجے چوں کڈن والا کام نہ کریا کرو، خدا را کوئی حقیقی تبدیلی دی طرف آؤ، ان باتاں نو پلے بنو اور عمل تے جذبے نہ پاؤ۔ انشاءاللہ قرآن و حدیث دی ایک بات پہ عمل کرا دے اچھی تو انشاءاللہ۔ میں گزارش کر رہا ہوں، ویر ویراں دیاں باواں، تسی کہو گے جی ویر ویراں دیاں باواں، ذرا قرآن و حدیث سے نہ سانو سمجھاؤ۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام رب دے او نبی نے، حضرات جب تقریر بات کرتے اللہ پاک نے فرمایا موسیٰ ایک ڈائریکٹر اپنا ہم کلام ہویا کرتے علیہ السلام، جا فرعون کو جا کے بات کر۔ تے موسیٰ نبی آندے نے اللہ رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یا اللہ میرا سینہ کھول دے، زبان اندر لکنت ہے، اڑ کے گفتگو کرتے، گفتگو کرنے لگے دقت محسوس ہوتی۔ حضرت موسیٰ نبی آتے نے یا اللہ اے لکنت بھی ختم کر دے، سینہ بھی کھول دے، مسئلہ بھی سمجھانا۔ تے نالے موسیٰ نبی پتہ کی آتے نے یا اللہ اے جڑا میرا بھرا ہے نا ہارون، اینو میرا نیب بنا دے، کل مسئلہ چنگا سمجھا لیندا ہے۔ اینج سمجھو موسیٰ نبی آتے نے یا اللہ مینوں تو نبی بنا لیا ہے، یا اللہ تو مینوں اپنا نبی رسول بنا لیا ہے، میں موسیٰ تیرا نبی اپنے پرالی دعا کرنا یا اللہ میرے صدقے بڑے پرانو بھی نبی بنا دے۔ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام چھوٹے نے، ہارون علیہ السلام بڑے نے۔ آج پراواں واسطے موت مانگدا ہے، خدا کی قسم ایک برا چنگا کھا رہا ہے، دوجا تے مر جائے، ایندا ککھ نہ رہے، دکاناں نوں اگ لگے، ایندا خاندان تباہ، بیوی بچے فوت ہو جان، پراواں واسطے موت مانگدا ہے۔ خدا را لوگو اے یہودی کام کرن تے کری جان، سکھ کرن کری جان، حضرات عیسائی تے ہندو کرن کری جان، مسلماناں نوں سیوا نہیں دیندی بات کہ مسلمان بھی ہوئے کلمہ بھی پڑھیا ہوئے تے بھرا واسطے حضرات دل اندر بغض رکھدا ہوئے، عداوت رکھدا ہوئے، یہ مسلماناں دا کام نہیں۔ آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو جب دی کائنات بنی ہے حضرت آدم علیہ السلام کو لے کے آقا فرماتے ہیں ہن تک قیامت تک ہے کوئی آقا فرماتے ہیں ایسا بھائی جنہیں بھائی واسطے خیر خائی منگی ہوئے، آقا فرماتے ہیں سب تو
خدا دی قسم اپنے بڑے بھرا لی سکے بھرا لی رب کو نبوت منگ لیا. اللہ اکبر. اس کائنات اندر سب تو بڑا منصب نبوت کا منصب ہے. انبیاء دیا کیا شانہ نے یار انہیں نالوں بڑی ہو گل کی ہو سکتی ہے. ایک سکا بھرا بڑے بھرا لی دعا کرے یا اللہ میرے بھرا نو بھی نبی بنا لے. سبحان اللہ. انہیں نالوں بڑا کائنات اندر حسن سلوک ہو سکتا بولو تے جدوں موسیٰ نبی نے دعا کی تھی تے اللہ پاک پتہ کی فرماتے نے موسیٰ کر سن لے تو منگ لیا میں رب نے تینوں دے دیتا ہے تیری دعاواں قبول ہو گئی. اے قرآن کے الفاظ قال سارا شد آسودہ کا بے عقیقہ اے موسیٰ میں تینوں تیرے بھرا دے ذریعے طاقت اور قوت دے رہا میں ہارون نو نبی بنا کے تیرے دونوں بازو مضبوط کر دیتے میں. رب فرما رہے ہیں اے میرے موسیٰ پیغمبر میں ہارون نو تیرا دستوں بازو بنا دیتا ہے تیرے پاؤں تے بازو بنا دیتا ہے. پنجابی دین سمجھو ویر ویراں دیاں باواں ہویا کردیاں نے. اے قرآن پاک دی آیت میرے سامنے آئی تے میں ارادہ کر لیا یا اللہ نے مینوں توفیق دے. اللہ پاک فرما رہے ہیں موسیٰ نبی نو ہارون تیرا بازو ہے تیری طاقت اور قوت ہے تے یا اللہ میں ویر ویراں دیاں باواں بھرا بھراواں دیاں باواں اس حوالے نال لوکاں دی صلاح کراں اور بیان کراں. رب نے مینوں ہمت توفیق دتی اور اللہ بے شمار جگہ تے موقع ملیا ہے وہ چند مراد صاحب قرآن و حدیث کے جڑے دلائل نے وہ میں تواڈے سامنے پیش کرنا چاہنا. قرآن کہہ رہے ہیں قال سارا شد آسودہ کا بے عقیقہ بھراواں دیاں باواں ہویا کردیاں ویر ویراں دیاں باواں اور بھراواں نال لڑائیاں نہیں کرتے جھگڑے نہیں کرتے بھراواں نال بھائی کاٹ نہیں کرتے خدا بھراواں نال مرن جیوں نہیں مکاندے. سنیا کہ ذرا دھیان نال قرآن پتہ کی آندا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماتے ہیں الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ ذوالجلال دا قرآن اندر تنگی اور آسانی اندر اللہ پاک دے راہ اندر جڑے لوگ خرچ کرتے ہیں اللہ پاک نو او بندے بڑے پیارے نے. اور اگلی گل سنیا جے قرآن اندر والکاظمین الغیظ غصے کو پی جان والے اور نوجوانوں تے بابے ہو اور میرے بزرگوں پہ ہاڑی والے ہو. میں قرآن کا پیغام نوٹ کرنا ادھر میری طرف دیکھے آجے قرآن دا والکاظمین الغیظ غصے نو پی جان والے غصے پہ کنٹرول کرن والے اللہ پاک نو بڑے پیارے لگ دے میں والعافین عن الناس در گزر کرنے والے معاف کر دینے والے. اور قرآن کی کہی جاتا ہے واللہ یحب المحسنین. نیکی کرن والے احسان کرن والے اللہ پاک کو بڑے پیارے نے. آمینہ دے لال کلے بندہ آنے والا آیا ہے آگے آندہ سونے ہو مینوں کوئی نصیحت کرو. اجھے سانو کوئی آندے نے نا حضرت جی قاری صاحب کوئی نصیحت کوئی بات کوئی مشورہ دے دے ہو میرے پاک پیغمبر نو آ کے کسے کیا محبوبہ مینوں کوئی نصیحت کرو. آقا فرماندے نے غصہ نہ کریا کر. کی فرمایا غصہ نہ کریا کر. امیاں چلے جاؤ عدالتاں دے اندر حضرات غصے دا نقصان عدالتاں
بھریاں پئیاں جیلاں بھریاں پئیاں ہسپتالاں دے اندر کسے دی پانی لگ نہیں حضرات دے غصے دی بنا تے ایک مینوں آندا حضرت جی میں بیوی نو غصے اندر طلاق دے بیٹھا کی بنے گا اور میں کہا سجنا طلاق ہوندی غصے نال کسے پیار نہ دتی کدے کسے کہا آئی لو یو تینوں طلاق اور پیار نال طلاق نہیں غصے نال ہوندی ہے خدا را غصہ گھراں اجاڑ دیندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے غصہ نہیں کرنا تے قرآن آندا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین رات میری طرف بیٹھے آجے اسے تے کنٹرول کرن والے رب نو پیارے اج سکا مانج میاں برا ایک دوسرے نال بول چال پاندے لڑائی جھگڑا پاندے لڑائی جھگڑا نکی نکی گل تو معمولی گل تو لڑائی جھگڑا لین دین بند کاروبار بند مرن جیون بند کر کے بیٹھے ایک دوسرے تے دروازے بند کر کے بیٹھے میں امیاں سنیا جے پیار نال ایک آندا ہے میں مر جاواں اے میرے جنازے دن آئے تے دوجا آندا ہے میں مر گیا میرے مرے دا منہ نہ دیکھے میرے منڈے دی شادی خبردار مینوں نہیں بلانا انہاں دے بچیاں دی شادی اسی نہیں ہو جانا اور بہاری والو جیڑا بندہ یہودی تے کافر سکھے او پائی کاٹ کردا کری جائے مسلمان بندے ایک دوجے نال پائی کاٹ نہیں کرتے کیوں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث مصطفیٰ نوٹ کر لو میرے آقا فرماتے ہیں تین راتاں کوئی مسلمان بندہ ایک دوسرے برا نال تین دن یا تین راتاں نالوں ود ناراض نہ ہوئے بول چال لین دین بند یہ تین دن دے اندر اندر جائز ہے انہیں نالوں ود ناراضگی جائے نجائز ہے یہ گل آمینہ دے لال نے فرمائی ہے حضرات قرآن نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اطیعوا اللہ و اطیعوا الرسول آتے پھر دیونا ساتھے دو رسول اطیعوا اللہ و اطیعوا الرسول اس معاملے اندر پھر اطاعت کی در گئی امام نے کائنات نے فرمایا کوئی بھائی تین راتاں نالوں ود ناراض نہ ہوئے اج میرے تیرے بہاڑی اندر صدقے برا سالاں دے حساب نال مرم جیون مکا کے بیٹھے میں ایک اور روایت سنو صحیح مسلم بھی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرے آقا فرماتے ہیں ہر سوموار ادھر دیکھو ہر سوموار والے دن ہر جمعرات والے دن ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندا ہے اس لیے نبی پاک ہر سوموار کو روزہ رکھیا کرتے ہر جمعرات کو روزہ رکھیا کرتے ہر جمعرات کو ہر بندے دا نامہ اعمال رب دی عدالت اندر جاندا ہے امیا ہر جمعرات نو بھی نامہ اعمال رب دی عدالت اندر جاندا ہے میرے آقا فرماتے ہیں دو ایسے بدبخت بندے نے جنہاں دا نامہ اعمال جدوں آسمان کی طرف جاندا ہے انہاں دی دروازے بند ہو جاندے نے تے دو بد نصیب بندے نے اے کیڑے کیڑے بد نصیب دو بد نصیب پہلے نمبر تے مشرک بندہ رب دی ذات نال شرک کرن والا خدا دی قسم اے سوموار جمعرات نو جدوں نامہ اعمال جاندا ہے امیا دے لئی آسمان دے دروازے بند ہو جاندے نے اللہ پاک فرماندے نے اے مشرک بندہ ہے ایندیاں نمازاں ایندیاں زکاتاں صدقہ میں قبول نہیں کرنا ایندا نامہ اعمال واپسی لٹا جاندا جڑا رب دی ذات نال شرک کردا ہے اج لوکاں دا توکل بھروسہ اللہ پاک دی ذات تو اٹھ گیا لکھ روپے بنا کے کوٹھی بنائی ہے لکھ روپے لگائے کوٹھی بنا لی کالے
رنگ دی ہانڈی مٹی ماری کیوں ایدی نظر نہیں لگدی رب تے توکل کوئی نہیں ظالم ہانڈی تے تو بھروسہ کر کے بیٹھا ہے اور 25 لاکھ دی کروڑا کار اگے پیچھے میں چھتر بنے آندا نظر نہ لگے کوئی لوہے تے چھلے نہیں پھردا ہے ایندے نال نتھورا نہیں پکدیاں آندا جی ایندے نال بواسیر نہیں ہوندی کوئی ڈالی شاہ دے کول جاندا کیوں نہیں اے جناب جی دکھاں درداں دا علاج کردا ہے کوئی میری شاہ دے کول جا رہا ہے آندا پتا ڈگے تھی پیر ڈگے پتر اللہ کوئی کتے جا رہے ہیں مندے دی شادی ہے آندے نے ہاتھ اندر لوہے دی کھونڈی پھڑا دے ہو لوہے دی چھری پھڑا دے کیوں انہوں جن تے جننیاں نہیں چمبڑ دیاں کرے بچی بچہ پیدا ہویا ہے انہیں کرے کوئی لوہے والی کوئی چھری چیز لوہے والا آلہ اس بچی یا بچے دے سرانے رکھ دیتا جاتا کیوں اے جناب جی جن تے جنات جننیاں نہیں چمبڑ دیاں امیاں کوئی لوہے دے چھلیاں پیچھے دڑیا پھردا ہے کوئی توید ڈولے نہ بنی اکاما توید اے جی رات نو ڈر نہیں لگدا کوئی توید بٹوئے تے پیسیاں تے پیسے جناب بہتے ہون پیسہ خزانہ نہ مکے برکت واسطے پرسندر بٹوئے اندر توید بڑھائی پھردا ہے اور کملے ہو جن تویزہ نال بٹوئے پیہاں تے پر جائے ایک بڑا توید بنا کے اسی ملک پاکستان دے خزانے اندر رکھ دے رولا ہی مک جائے کافی پریشانی اور منن تے آئے ڈالیاں نو منی جانے منن تے آئے چھلیاں نو منی جانے منن تے آئے کالیاں کنیاں نو منی جانے اور منن تے آئے قبرات شجرہ نو منی جانے یہ چھٹن تے آئے کائنات سچے شہنشاہ کو چھت دکھائی جڑا نبے نقصان دا مالک ہے اینو تجھے نے تینو اشرف المخلوقات بنایا اس رب نو چھٹ بیٹھا ہے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ اے جاریا بلی کالی لگی لاگو لگی آندا نانا اے بلی رستہ کٹ گئی ہے ہن دوائی میں نہیں جانا سویرے کوئی کام دکان پہ آیا آندا تو بوٹا چوک کے آ گیا نوستی کتھوں تے ادھار سویرے سویرے سارا دن ادھار چلے گا میں تینوں ادھار نہیں دینے کے بد شکونی ہے رب دی ذات تے توکل نہیں رہا وہ چھلائے دے کر بچی بچہ پیدا چھلے والا کر نہ جاؤ بیماریاں لگ جان گیا خدا را کیسا تیرا ایمان ہے کیسا تیرا کمزور ایمان ہے نکی نکی گل دے پیچھے رب دی عظمت اور رب تے توکل نو چھوڑ دیتا ہی خدا دی قسم رب دی ذات تے پورا مضبوط ایمان کر لے رب تیرے بگڑے کم سارے سوار دے گا میں عرض کر رہا جیڑا رب دی ذات تے شرک کرے مشرک دی کوئی عبادت اللہ پاک قبول نہیں دے کرتا اے لکھ لو مشرک دی نہ نماز قبول ہے نہ زکات قبول ہے نہ حج قبول ہے مشرک کا کوئی بھی عمل رب دے حق اور رب دے اندر بکرے چھترے بچہ گاوا کون دے اندر بولو بکرے چھترے رب دے اندر سبا غیر دے نام دے اور مچہ گاوا لے آریا تو تے اے رب بندوبست کرتا ہے کھیرا غیر دے نام دیا اے شرک ہے لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم پہلی گزارش مشرک کی کوئی بات رب دے ہاتھ کوئی دن کا مول نہیں ہر سوموار جمعرات والے دن جڑا نامہ عمل رب دے ہاتھ جاتا ہے دو بندے پہلے نمبر تے مشرک کا نامہ عمل واپسی لوٹا دیتا جاتا ہے اور میری دوسری گزارش سنو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے چیلی گانا جو میں پڑھنے نہ کرنا چاہنا دوسری گل میرے آقا فرماندے نے صحیح مسلم سکے پرا سکے ماں جمے ویر جڑے ایک دوجے نہ ناراض ایک دوجے نہ بغض عداوت دل دے اندر کلوڑتا رات میری طرف دیکھیا جے ایک دوجے نہ ناراض نے اللہ پاک فرماندے نے میرے ملائکہ اے نامہ اعمال چوک کے نہ بھراواں دے منہ تے مارو میرے انہاں دی کوئی عبادت قبول نہیں اللہ فرماندے
ہیں کوئی نامہ عمال قبول نہیں خدا لوگوں فکر کرو اتنے مرن جیون مکا کے بیٹھے نے لین دین ختم کر کے بیٹھے نے مکمل بائی کات آتے نے جنازیاں تے نہیں ہو جانا خوشیاں تے نہیں ہو بلانا یہودی تے سکھ بائی کات کرتے نے تے کری جان جن دے دل اندر رتی برابر ایمان ہے جڑا بندہ ایمان دی دولت نال مالا مال ہے وہ پراواں نال بائی کات نہیں جے کرتا ویر ویراں دیاں باواں پراواں دے دردی ہوندے نے سنو ذرا دھیان نال ویر ویراں دیاں باواں پراواں دے دردی ایسی قرآن و حدیث نے تعلیمات دیتی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماتے نے بڑا بھائی اے باپ دی منند ہوندا ہے چھوٹا بھائی اے اولاد دی منند ہوندا ہے جنگ احد ہو رہی ہے جنگ غزوہ احد سنیا دے بیان نال حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے دو سکے ماں جمے بھائی انہاں دی مثال دیا اللہ کرے تینوں مسئلہ سمجھ آ جائے عمر ابن خطاب بڑے نے رضی اللہ تعالیٰ نو انہاں دا سکا ماں جمے چھوٹا بھائی جن کا نام زید بن خطاب رضی اللہ تعالیٰ نو حضرت عمر نو زید نال بڑی محبت ہے زید نال بڑا پیار بڑی محبت ہے یہ لڑتے پہ میں جنگ احد اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت اندر کئی پروانے کٹ گئے تے زید بن خطاب کے کول کلی تلوار ہے دشمن دے وار نو ٹکن لی ڈھال کوئی نہیں سنو لوگو دشمن دا وار آئے جڑی ڈھال ہوندی ہے اے زید کول کوئی نہیں حضرت عمر کول ڈھال بھی ہے وے تلوار بھی ہے وے بڑے پرانے منظر دیکھے ہیں تے جب دیکھے زید کول ڈھال کوئی نہیں لڑتے ہیں حضرت زید دے کندھے نال کندھا لایا ہے عمر آندا مان جمے اے میرے ابیرا میرے کول ڈھال تو للہ ڈھال تو للہ تیرے کم آئے گی تے حضرت زید چھوٹا بھائی اپنے بڑے بھائی عمر کو کہنے لگا بھائی جان جے ڈھال میں للہ تساں پھر کیا کرو گے تے عمر نالے رو گیا آندا ماں جمے ابیرا میری خیر ہے کوئی اج جڑا کوئی بھائی پریشان ہوئے دکھی ہوئے مارے دن آئے ہون یا غربت نے ستایا یا قرضے نے ستایا تے سٹا پڑا کرے اے للہ یار اپنا نظام سکا کر میری خیر لبے نہیں لبدے میاں کا کلمہ پڑھے کا دے مسلمانوں جے براواں دا درد دل اندر کوئی نہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار کیسی تربیت دے ویکھے اجے چھوٹا ہوندا جے میں ڈھال لواں پھر تسی کیا حصہ لیا رضی اللہ تعالیٰ عنہ بہاری والے اور روایات اندر ہوندا ہے زید بن خطاب دا قد بڑا اونچا اونچے تے لمبے قد والا صحابہ دے اندر نمایاں نظر آیا کرتا جنگ یمامہ دے اندر حضرت مسیلمہ قذاب دے خلاف لڑتے ہیں حضرت زید بن خطاب شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اے خبر مدینے پہنچیا میرے کو الفاظ نہیں میں کیویں بیان کرا خدا دی قسم بھی ادھر ویکھیا جے جدوں خبر مدینے پہنچیا کسے دسیا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نو کہ تہاڈا سکا ماں جمے امیر جنگ یمامہ دے اندر شہید ہو گئے ہیں حضرت عمر دیاں تائیں نکل گئیاں نالے روئی جاندے نالے کئی جاندے نے او ویرا شہادت تے میں بھی چاہتا سا لیکن تو میرے نالوں پہلا نمبر لے گئے ہیں حضرت عمر اندر ویرا تیری جدائی نے دکھ مینوں بڑا دیتا ہے تیرے بغیر زندگی ایک آدھی زندگی ہے حضرات صبح سویرے امیاں مینوں رب دی عزت دی قسم ہے صبح
سویرے جب مدینے اندر ہوا چلیا کرتی ہوا چلیا کرتی حضرت عمر نالے روندے نالے آتے مدینے والے ہو اے ہوا دے اندر میرے سکے میرے ماں جمے سکے ویر زید بن خطاب دیاں میرے خوشبو آ رہی ہیں مدینے والے ہو اس ہوا دے اندر میں میرے سکے ماں جمے ویر زیادیاں خوشبوਆਂ آ رہی ہیں خدا را لوگو جی اللہ پاک نے خونی رشتے بھائی دیتے ہیں بھائیاں کی قدر کریا کرو 100 وعدہ گھٹ ہو جاتا ہے دل کے اندر نفرت نہ پیدا کرو ویر ویرانیاں باواں برا براواں دیاں باواں ہویا کردیاں میں سنو دنیا والے ہو اجے نہیں سمجھے میں تو ایک اور مثال پیش کر دینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے حسن و حسین رضی اللہ تعالی عنہما حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے میں سیدہ فاطمہ دے لفظ جگر میں حسن و حسین رضی اللہ تعالی عنہما دونوں سکے ماں جمے پیر نے دونوں سکے بھائی نے سنو لوگوں آپس اندر پیار بڑھے محبت بڑھی ہے آپس اندر الفت بڑھی ہے ایک وقت آیا بڑا برا حسن رضی اللہ تعالیٰ عنہ میں بھائیاں کی محبت ایک جھلک پیش کر کے گل کے دورا بڑا بھائی حسن رضی اللہ تعالیٰ عنہ زہر دے دیتا گیا ہے کسے زہر دے دیتی بڑے بھائی حسن ہو زہر دی وجہ نال حسن پاک آخری سامان دے لیٹے میں زندگی اور موت دی کشمکش اندر سیدنا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آئے اپنے ماں جمے ویر حسن پاک دا سر چکے ہیں گود اندر رکھیا متھا چمے ہیں بڑا برا حسن لیٹے آئے زہر دی وجہ نال آخری لمحات میں تے چھوٹا ماں جمے ویر حسین رضی اللہ تعالیٰ نو بڑے برا دا متھا چم کے اندے میں ویرا کی حال ہے بھائی جان کیسیاں طبیعتاں کیسی تیری طبیعت ہے تے بڑا برا رونے لگ پیا رو کے حسن فرماتے ہو چھوٹے حسین زہر تے پہلا بھی مینوں بڑی مرتبہ دتی گئی اس دفعہ مینوں زہر دین والے نے بہتی زہر دے دیتی ہے پہلا تھوڑی تھوڑی مسلسل دینا رہا ہے اس دفعہ زہر مینوں زیادہ دے دیتی گئی بڑا برا حسن رضی اللہ تعالیٰ عنہ نال روئی جب ہے میں ماں جمیا اپنے میں قضائے حاجت واسطے گیا ہوں میں قضائے حاجت لے گیا ہوں زہر دی وجہ نال میرے جگر دا ایک ٹکڑا کچھ جگر دا ٹکڑا کٹ کے پخانے دی راہ باہر نکل کے گر گیا ہے تے میں لکڑی دے نال اس ٹکڑے نو تھل پھل کر رہا سا حسن پاک نالے روئی جاندے نالے فرماندے نے ویرا انج لگدا ای جویں ہن میری تیری جدائی اور میری تیری جدائی ہے او ویر ویران دی دردی ہوندے ویر ویران دیا باواں کون کرے رکھوالی اور کپڑا پھٹے بہاری والے وہ جملہ لے کے لے جاؤ اور کپڑا پھٹے لائیے کرو دل پھٹے کے سینا
محمد بخشا پیرا باج محمد بخشا کی مرنت کی جینا سیدنا حسین پاک روئی جاندے رو کے آتے نے اپنے بڑے پرانو ماں جمع ویرا حسن رضی اللہ تعالیٰ حسین پاک ناندر ویرا رب دا واسطہ ہی اس بندے دا مینوں نام دس دے جنہیں تینوں دکھ دیتا ہے جنہیں خیر دیتا ہے ان دا مینوں نام دے دسنا حسن پاک ناندر چھوٹے یار انہوں تو کی آکھے گا جی میں تینوں نام دسا تو کی کرے گا حسین پاک فرماتے ہیں خدا دی قسم ویرا میں انہوں قتل کر دیا گا انہوں زندہ نہیں چھٹا گا کیوں جنہیں میرے سکے پرانو دکھ دیتے ہیں میں انہوں جیو جوگا نہیں چھٹا گا میں انہوں قتل کر دیا گا میں انہوں مار دیا گا جنہیں میرے پرانو دکھ دیتے ہیں یہ کل میرے کل برداشت نہیں ہو رہی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نوازیاں دا دونوں بھراواں دا آپس اندر پیار بڑا بھرا اور چھوٹے نو حوصلہ دے کے آندا ہے اوے ماں جمعیاں گل سن لے جس بندے نے زہر مینوں دتی جن دا نام میرے ذہن اندر ہے بھلا نے مینوں زہر دتی اگر میں اوندا واقعہ کوئی بندہ مینوں زہر دین والا اوندا نام تینوں دس دیواں اے میرے ویرا حسین گل سن لے جے واقعہ وہ بندہ ہے جڑا میرے ذہن اندر پھر بدلہ لین نالو تیرے میرے نالو اللہ پاک زیادہ سخت ہے رب آپ ہی بدلے نہیں لگے گا جو بندہ ہے ہی نہیں ایویں غلط فہمی دی بنا تے شک دی بنا تے میں تینوں نام دس دیتا نجائز بندے نو قتل کرانا یہ میرا ضمیر گوارا نہیں کرتا تیرا حوصلہ کری حضرت حسن پاک دنیا تو رحلت فرما گئے انا للہ و انا الیہ راجعون حسین پاک برادری جدائی اندر ہوئی جاندے میں میاں دستار نے بڑے پیارے جملے کہے میں یہ حضرات میری طرف دیکھو میں جملے سنا دینا ہو سکتا ہے دونوں گل سمجھ آ جائے ہو سکتا میرا ترلا واسطہ تو دل اندر اتر جائے دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھراوا دنیا اندر خدا دی نعمت تے برکت نال فرمایا جتھے بھرا کٹھے نے اوتھے رب دیاں برکتاں نے جڑے نکی نکی گل تو حضرات اختلاف کر دے رب برکتاں اٹھا لیندا ہے دنیا اندر خدا دی نعمت تے برکت نال پھراواں سایہ رحمت پاپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں پریشانی دکھ ٹینشن ہے بھیڑ پئی سب حاضر ہون تے بھائی ماں پیو جائے اور ہزاراں دوست ہون جد قد برائے میت نو گل لاون بھائی تے نال محبت روون دوست یار بیماری اندر برلے برلے حاضر ہون اب تو ستارا تو بے شک سچ باتاں آنکھ سنائیاں میاں پستان فیروز بٹوا والا بابا اب تو ستارا بے شک تو سب باتاں سچ آنکھ سنائیاں درد مندانو معلوم ہو سن تے پیش جنہاں دے آئیاں جنہاں نو چوٹ اور دکھ لگے انہاں نو جدائی دا اندازہ بدلنا عام بندے نو نہیں میرے واسطے محترم مولانا محمد ادریس صدیق اللہ میرے بزرگانوں تندرستی والی لمبی زندگی آمین کراچی چک چگڑانا مرکزی مسجد
میرے واسطے محترم اگلے جملے انہوں نے میں دو تین جملے سنو اللہ پاک والد صاحب کو تندرستی والی لمبی زندگی دے میرے واسطے محترم فرمایا کرتے ہیں کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے کیوں باج نہیں ہوندیاں چوریاں نی پترا باج نہیں ہوتا نام بڑا بھائیاں باج نہیں ہوندیاں چوڑیاں نی تے والا صاحب فرماندے نے نت نہ می نت نہ مجھا گاواں نت نہ ساوے تلڑے نی اور نت نت رونقاں بہاراں نہیں ہوندیاں نت نہ مجھا گاواں نت نہ می نت نہ مجھا گاواں نت نہ ساوے تلڑے نی نت نہ پاپڑ دا راج اڑیے نت نہ ہتھاں دے چھلڑے نی اور ماں باپ زندہ ہو جڑیاں رونقاں بہاراں تے موجاں ہوندیاں نے ماں باپ تر جان وہ موجاں بہاراں دوبارہ لبدیاں بولو وہ نت نت نہیں لبدیاں خدا را کدے کدے سکے ماں جمنے برا بہنا مہینے بعد دو چواں بعد ایک دسترخوان تے کٹا کھانا کھا لیا کرو میں میرا پیغام نوٹ کرو جدو بہنا بھی آن گیا برا بھی آن گے کسے برانو دیکھو گے خدا دی قسم ابو دا چہرہ نظر آئے گا ابو دی محبت دی عداواں نظر آن گیا کسے بہن نو دیکھو گے بہن دے چہرے جو امی دی محبت اور عداواں نظر آن گیا وہ الفتہ محبت دوبارہ یہ میرا محبت پیدا ہوتی ہے قدرتہ نفرتہ حضرات بغض کینہ ختم ہوتا ہے خدا را کدے کٹھے بہ کے دسترخوان پہ کھانا کھا لیا کرو محبت را کدے جمع ہو جایا کرو سکے ماں جمع برا اور خونی رشتیاں دی اہمیت نو جانو لیکن میں بیان کیتا خونی رشتیاں دی اہمیت وہ بندہ روئی جائے چمڑ گیا روئی جائے آندہ جی میں نو بڑا دکھ درد ہے آندہ حضرت جی باپ میرا فوت ہو گیا کوئی 2-3 سال دی عمر امی فوت ہو گئی خدا بھی قسم سکا کوئی میرا برا نہیں سکی ماں جمی بہن بھی نہیں نہ میری کوئی بہن نہیں نہ میرا برا ہے امی بھی فوت ہو گئی ابو بھی فوت ہو گئی فوت ہو گیا آندہ میں نو پوچھو حقیقی اور قریبی رشتہ داراں دی کیا اہمیت ہوتی ہے خدا را کہ رب نے برا دیتے ہیں ایویں نکی گل کو لڑائیاں جھگڑے لیکن برا انہیں داڑھی رکھی ہے ماشاءاللہ 5 وقت کا نمازی شادی شدہ 4 رب نے بیٹیاں دتیاں پتر نہیں دیتا چھوٹے بھراواں نوں پتراں دی طرح پالیا تے جو چھوٹے جوان ہو گئے تے چھوٹے نے بڑے دا گربان پھڑ لیا آندے نے مکان ساڈا ہے بیوی بچے لے کے نکل دو خدا دی قسم نکے نکے بڑے بھرا نے محنت کر کے پالیا میں آندا حضرت جی میرا باپ مینوں کہہ گیا سی پترا زندگی دا پتہ نہیں چھوٹے بہن بھائیاں دا اولاد کی طرح خیال کر آندا میں انہاں بچیاں دی طرح اولاد دی طرح پالے تے جدوں جوان ہوئے بڑے بھرا دا گریبان پھڑ لیا اے مکان کوٹھی بلڈنگ سب کچھ ساڈا نکل جا یہ تو نکل جا تے بڑا رون لگ پیا آندا ماں جمیو اے سب کچھ لے لو بدتمیزیاں نہ کرو میں تہاڈا سکا بڑا بھرا باپ دی جگہ اور میرے امیرو ان قریب وقت آن والا ہے جدو تساں بلانا میں بولنا نہیں تساں اٹھانا میں اٹھنا نہیں تساں جگانا میں جاگنا نہیں بڑا بڑا نالے روئی جاندہ نالے کئی جاندہ ہے اے زمینہ بلنا اے مرلے دکانہ ایتھے رہ جانیاں نال کسے نہیں ہو جانا سب کچھ لے لو پر بدتمیزی نہ کرو بڑا بڑا رو کے اس موقع تے اندہ کیے اور میرے بیرو موقع جدوں سا میرے مٹی دا میں ہونا بہ کے میرے کول پھر سارے آنے رونا موقع جدوں سا
تیرے لیے چھڈ جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے بہ کے میرے کول میرے اپنے رونا ہے او میرے ویرو سنیا جی اگلے جملے اندر بھی درد بڑا ہے باری باری لوگ مینوں کنڈیاں تے چکنا اس ویلے گھر پھر رکھ بھی نہیں سکنا کنا بھی بچا آخر مٹی تھلے آنا ہے بہ کے میرے کول پھر اپنے رونا ہے حضرات میں عرض کر رہا والعافین عن الناس واللہ یحب المحسنین مجمع اندر کوئی میرا بھائی جڑا کرے حضرت جی میں قرآن و حدیث دا پیغام سنے ہیں اج میں قرآن و حدیث سنے ہیں میرا برا میرے ناراض ہے میں اج جا کے اللہ دی رضا لئی شروع کراں گا اے درس قرآن دا مل پہ جائے امیاں بیٹا پکاندے ہو اشتہار پڑھواندے ہو علماء نو بلاندے ہو ویڈیو تے کیمرے شاٹ اگر گل قرآن و حدیث دی نہ منو پھر کی فائدہ جلسے کروان دا اے حدیث سنیا دے میرے آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا بعد لوگ انجدے ہون گے جسم انسانہ دا ہوئے گا چیرا سور تے خنزیرہ دا ہوئے گا چیرا خنزیر دا جسم انسانہ دا یا اللہ بد نصیب بندے قوم نے جواب آئے گا دنیا تے دن رات قرآن سنتے سن لیکن عمل نہیں شر کرتے بہاڑی والے ہو میری چس دے نہ ریا کرو ایک کن جو سنیا دوجے چوں کٹ دیتا مزہ بڑا چس بڑی چھوڑ دیو گلاں پرانیاں ہو گئیاں خدا را حقیقی تبدیلی دی طرف آؤ خدا را جلسیاں دا مل پینا چاہیے ان کانفرنساں دا مل پینا چاہیے ادھر سے قرآن دا مل پہ آج میرے برا عہد کر کے جان کہ ماں باپ ناراض نے جا کے ترلا کر کے امی ابو نو منا لواں گے کہ بہنا ناراض نے بہنا دا حق انہاں نو دے کے بہنا نو منا لواں گے اپنی بہنا جڑیاں ناراض نے سلو کراں گے سکے برا ناراض نے انہاں نال سلو کراں گے انہاں نال محبتاں بکھیراں گے اے اج عہد کر کے جاؤ ساڈیاں لڑائیاں معمولی نے اتنیاں بڑیاں لڑائیاں نہیں ہو نکیاں نکیاں معمولی لڑائیاں میں قرآن چوں ایک گل تواڈے سامنے پیش کراں ایک بھائی ہے براواں مار مار کے آتم مویا کر دیتا ہے حضرات کوڑے سکیاں دے عوض بیچ دیتا ہے اے فکدا پکاندا حضرات ایک روایت اندر 30 سال ہے ایک روایت اندر ہوندا 40 سال اپنے ابو تو جدا رہا جدوں موقع ہے 40 سال دکھ تکلیفاں برداشت کیتیاں نے رب نے بدلے اندر عزت تے بڑی دتی بادشاہ مصر دا بنے ہیں جناب یوسف نبی اور طاقتاں نے قوتاں نے پر آج تو قابو آئے نے چاندے تے بھائیاں دیاں توڑا لوا دیندے چاندے تے بھائیاں دے بازو کٹوا دیندے لتاں لوا دیندے چمڑی لوا دیندے زباناں کٹا دیندے لیکن خدا دی قسم قرآن آندا لوگو یوسف نے اپنے بھائیاں نو بدلہ نہیں لیا ظلم نہیں کیتا یوسف نے ماریا نہیں ہو انتقام نہیں لیا اللہ پاک دی رضا لی یوسف نے اپنے تے سارے ظلم جڑے بھراواں کیتے سکیاں بھائیاں نو یوسف نے رب دی رضا لی معاف کیتا ہے کی کیتا ہے معاف کیتا ہے اے گل قرآن دیجے ادھر میری طرف دیکھو جے تساں توجہ کرو تے دو چرتا قرآن دیاں سنا دیواں سارے بھائی جمع ہو کے آئے ابا جی یعقوب دے کول اے سنیا جے گل دھیان نال رات میرا پیغام پلے بن کے لے جاؤ اتنا ظلم ساڈے تے نہیں ہویا ایویں اسی بائی کاٹ کر کے بیٹھے ہاں جے تے ظلم دے پہاڑ ڈائے گئے انہیں پراواں کو بدلہ نہیں لیا کی مانی ہے پراواں دے دردی ہوندے نے پراواں نو ذلیل نہیں کرتے پراواں نو
کرتے ਭਰਾਵਾਂ ਪੰਚਾਇਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਲੀਲ ਨਹੀਂ ਕਰਦੇ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੇ ਦਰਦੀ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੇ ਦੁਖੀ ਹੁੰਦੇ ਨੇ ਸਾਰੇ ਭਰਾ ਜਮਾ ਹੋ ਕੇ ਆਏ ਗੱਲ ਕੁਰਾਨ ਦੀ ਹੈ ਆਂਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜੀ ਯੂਸਫ ਨੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਭੇਜ ਦਿਓ ਅਸਾਂ ਜੰਗਲ ਸੈਰ ਤੇ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦੇ ਆ ਬਾਪ ਆਂਦਾ ਓਏ ਪੁੱਤਰੋ ਮੈਨੂੰ डर लगता है किते तुसा खेड़ते दूर चले जाओ मेरे बेटे यूसुफ नूं पिघाड़ ही ना खा जाए अबू ने डर बयान किया है पुत्रा इसे गल नूं पक्कियां कर लिया कुरान सुनिया जे हुण बाप आंदा की है बाप सैयदना याकूब अलैहिस्सलाम अपने पुत्र आंदा बेटे ओ मैनू डर लगी जाता है काला इन्नी ला यहज़ुनुनी अन तज़बहू बिही व अखाफू अन याकुलहु ज़ि'ब व अंतुम अन्हु गाफिलून पुत्र आंदे ने अब्बा जी यूसुफ नूं साडे नाल भेज दिओ बाप आंदा मैनू डर लगदा है तुसी गाफल हो जाओ ते मेरे पुत्र यूसुफ नूं पिघाड़ ही ना खा जाए हुण सारे 10 पुत्र कद कड़ियल जवान ने पुत्र बोल के आंदे ने अब्बा जी क्यों परेशान होए कालू लइन अकलहु ज़ि'ब व नहनु उसबा इन्ना इज़ल्ला खासिरून अब्बू जी ना परेशान होवो व नहनु उसबा कुरान आंदा बाबा असा इतनी बड़ी ते मजबूत जमात साडे हुंदिया यूसुफ नूं पिघाड़ खा जाए फिर साडे जम्मन दा ते फायदा ही नहीं अब्बू जी तुसा परेशान ना होवो यूसुफ नूं कुछ नहीं होएगा कुरान कही जांदा है जो होया सो होया फलम्मा साहबू बिही व अजमऊ अन यजअलू फी ग़याबतिल जुब्बे इलैहि लतुनब्बियन्नहुम बिअमरिहिम हाज़ा व हुम ला यशऊरून जो होया सो होया पुत्रा बार बार तरला कीता है अब्बा जी याकूब मन जाते ने आंदे ने पुत्रो ठीक है तुसा ले जाओ यूसुफ नूं तैयार कीता है तैयार करके अल्लाह जुल जलाल दे नबी याकूब ने अपने बेटियां दे नाल यूसुफ नूं अलविदा कर दिता है हजरात किनान शहर दे बाहर एक पोहड़ दा दरख्त है जेड़ा किनान शहर है मेरी तरफ वेखिए जे किनान शहर चों बाहर निकलो एक बहुत बड़ा पोहड़ दा दरख्त है पोहड़ दे दरख्त तक बाबा जी याकूब नबी आए ने एक रवायत अंदर आउंदा है हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम दी छोटी जी बेटी है हजरत यूसुफ की छोटी जी बहन है जिंदा नाम दैना या तैयाना है ये छोटी जी बहन भी नाल दौड़ दी आई है अपने अब्बा जी याकूब दे नाल यूसुफ नूं अलविदा करन वास्ते आई जदों बोड़ दे दरख्त दे नीचे पहुंचे ने यूसुफ नाल मुलाकात करके पर अपने बेटियां नूं मिल के बाबा जी याकूब आंदे ने बेटियो जाओ तुसा रब दे हवाले मैं तुहाडे लई दुआ करना ते पुत्तर आंदे ने अब्बू जी तुसा वापसी चले जाओ तुसा वापसी जाओ असा हुण सैर ते चले आ बाबा याकूब नाले रोंदा रो के आंदा बेटियो अल्लाह जाने की गल है अज मेरा घरे जान नूं जी नहीं करदा मेरा घरे जान नूं जी नहीं करदा तुसा जाओ मैं तुहाडी कंध वेना वा नाले मैं तुहाडे लई दुआ करना वा ए पुत्तर अलविदा हो पे बाबा याकूब नबी नाले दुआवां करी जांदा है नाले इत्थे बैठ के रोई जांदा है हजरात मियां दुस्तार मरहूम रहमतुल्लाह अलैह ने बड़ा प्यारा तर्जमा कीता है मियां दुस्तार आंदे की ने प्यो थी बैठे रस्ते ऊपर ते शाम नमाज़ां पईयां समझ आ जाए पुराने बुजुर्गों वाली पंजाबी जो समझ आ जाए दो तीन जुमले पढ़ देना मियां दुस्तार मरहूम रहमतुल्लाह अलैह ने बड़ा प्यारा तर्जुमा कीता है प्यो थी बैठे रस्ते ऊपर ते
نماشاں پئیاں پیو تھی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پئیاں غم دے نال یعقوب نبی نو تے کئی دلیلاں کئیاں اٹھ اٹھ بیندا تے مڑ مڑ ویکھے اٹھ اٹھ باپ اٹھ اٹھ بیندا تے مڑ مڑ ویکھے تے شالا خیری آون جس دی طلب یعقوب نبی نو او تے اونوں کھوہ وچ سٹی چاون جس رخ ہیٹھوں باپ یوسف نو جس درخت ہیٹھوں باپ یوسف نو تے بھائیاں نال ملایا اس رخ ہیٹھوں نبی خدا دے گھر ول پیر نہ پایا لے او پیارے یوسف حوالے رب دے تے جویں اللہ چاسی رب نو جد منظور ہو سی رب آپے چاہ ملا سی رکھ نال ٹیک لگا کے بیٹھے چھم چھم ہنجو جاری بیکھن کند تے کرن دعاواں خیر کرے رب باری میاں دستارم دے میں ہتھی دفن جنانو کری بہاڑی والے ہو جڑا فوت ہو جائے غسل دے وہ کفن پہنا کی ہتھی دفن کر کے جنازہ پڑھ لو مر گیا دیا پھانسی بھی امیداں مک جاندیاں نے تے جنہ دے نوجوان بھائی یا نوجوان بیٹے گم ہو جان جڑے گم ہو جان اونا دیا جدائیاں پل پل ستاؤں دیا نے میاں دستار میں اسے لئی جملہ تک درد برا کے آئے ہتھی دفن جنانو کریے دلتی آس اونا دی پچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی پرام موٹیت چکی ہے یوسف نو لے کے تر پہ گل لمبی پر میں مکا دیا آخری گلہ موٹیت چکی ہے 13-14 سال عمر ننے یوسف دی حضرات اللہ پاک نے دنیا دے حسن دے 2 حصے کیتے ادھا پوری دنیا نو دیتا ہے ادھا حسن کلے جناب یوسف نبی نو دے دیتا ہے اتنا پیارا یوسف ہے تے میرے آقا فرماندے نے پھر تو نہ حسن دے ٹکڑیاں نو رب نے جمع کر کے یہ سارا حسن جمع کر کے آمینہ دے لال نو عطا کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم پراما یوسف نو موٹیاں تے چکیا ابو ویندا پیا لے کے تر پہ ابے دے سامنے محبتاں کری جاندے بوسے لئی جاندے تے ابو ویندا خرکار اے پتر نظر نہیں آندے اوٹ اندر چلے گئے کافی دور رکھا تو او چلو گئے انہاں مڑ کے دیکھے ابا نظر نہیں ہوندا تے ابو ویندا بیٹے نظر نہیں ہوندے جس پران یوسف نو موٹے تے چکے ہے اسے پران دشمن وانگو یوسف نو چوک کے زمین تے ماریا ادھروں چپیڑ مارتا ہے ادھروں ٹھڈا مارتا ہے یوسف اندر پاپایا او میرے امیرہ میرے بھراوا کی بن گیا ہے انہیں محبت کر رہا سی ان چک چک ماری جانا ہے دو جایا لتا مارن لگ پیا کوئی چپیڑا مارن لگ پیا سارے کٹن لگ پے یوسف نے ہونڈا جو خون بگ پیا حضرات منہ متھا نک خون بگ لگ پیا فرمایا ویرو میرے بھائیو یارو کی قصور میرا کیوں ماری جاندے ہو پر آم دن یوسف تینو خواباں بڑیاں ہوندیاں نے ابا تیرے نال پیار کرتا ہے اسا تینو مار دیاں گے قتل کر دیاں گے
تاکہ ابو دا رخ چہرہ ساڈی طرف مڑ پے اساں تینوں زندہ نہیں رہن دینا یوسف رو کے اندر بھائیو میں سمجھیا میرے شیراں جیسے بھائی نے بھلا کون میرا ککھ بگاڑ سکتا ہے مینوں نہیں سی پتا میرے اپنے بھائی میری جان دے دشمن بنے نے میرے اپنے بھائی میری جان دے دشمن بنے نے کوئی چپیڑا مارتا ہے کوئی چک چک مارتا ہے حضرات میری طرف کھیا جے چک چک یوسف نو زمین تے ماری جاتے مار چپیڑا لال کیتے رخسار چک چک مارن دھرتی اتے حضرات یوسف نبی نو انہاں جڑا ظلم کیتا ہے پراواں مارے ہے تے پرا ظلم کری جاتے مولانا دستار نے اندہ ترجمہ بھی سمجھایا ہے اندر چک چک مارن دھرتی اتے زخم لگیں گے تن سارے مار چپیڑا لال کیتے رخسارے تے حضرت پکڑ پھراواں مار چپیڑا لال کیتے رخسارے چک چک مارن دھرتی اتے زخم لگے تن سارے یوسف کہندا او بھائیو مارو نہیں یوسف کہندا بھائیو مارو نہیں ابا سنے رو مرسی رحم کرو تساں میرے اتے رب تواڈے تے کرسی جویں مصیبت اس دن گزری ذکر بیان نہ پھیندا نو کو پیندا شہر کنانو تے یوسف کیا مریندا رات پرا ماری جاندے سب تو بڑا بھائی جن دا نام یہودا ہے یوسف دور کے بڑے پرانو چمڑ گیا اور میرے بھائیا کہ میرا قصور ہے مینوں انہاں کول بچا لے اتنا تے ظلم نہ کرو روایات اندر ہوندے بڑے پرانے چھوٹیاں نو کیا یار کھو اندر سٹنا ہے جنگل چھٹانا ہے اے ساریاں گلاں ٹھیک نے ظلم تشدد نہ کرو اے میرے کول برداشت نہیں ہو رہا جی ابو کو پتہ لگ گیا بڑا یعقوب رو رو مر جائے گا بڑا برا چھوٹیاں نو سمجھائی جاندہ ہے کہ یہودا اے مڑ کے ویکھو تے ابے روندے تائیں بہاری والے ہو کہ یہودا اے مڑ کے ویکھو تے ابے روندے ترس کرو تے چھٹ دیو یوسف ایک کم چنگا نہیں انہاں ایک گلی منی مارتے جنگل لے گئے کرتا اتار لیا ہے رسیاں بن کے کھو اندر لٹکان لگے یوسف اندر ویرو اے کرتا تے میں نو دے دیو سردی گرمی اندر کرتا کم آئے گا اور میرے بھائیوں کرتا میرا کیوں اتاریا جائے اینا کرتا لا کے رسیاں پائیاں کھو اندر لٹکان لگے سیدنا یوسف نے کھو دی منڈیر کنارے نو ہاتھ پائے پراواں سوٹیاں ماریاں پتھر مارے معصوم جے ہاتھ حضرات نکے نکے ہاتھ یوسف دے خون و خون ناخرہ جو خون وگ پیا رسی کٹ کے جناب یوسف نو اینا خون در سٹے ہے اللہ فرماندے نے جبرائیل جی اللہ جی فرمایا میرے یوسف نو اپنے پراتے موڈیاں تے مہمان بنا کے بٹھا لے یوسف نو لے جا نیچے کھودی تیدی اندر پتھر ہے میرے یوسف نو دکھ نہ آئے اور میرے جبرائیل یوسف نو مہمانہ دی طرح پتھر تے پہنچا دے اللہ پاک نے اتھے وحی
کی اللہ فرماتے ہیں میرے یوسف جو تیریاں بھراواں تیرے نال کیتا ہے دل چھوٹا نہ کری بھراواں جیڑا تیرے نال سلوک کیتا ہے او میرے یوسف ایک وقت آئے گا اے تیرے بھائی تیرے سامنے ہاتھ بن کے ترلا کرتے ہون گے اے عاجز بن کے تیرے دربار اندر آن گے تو پریشان نہ ہوئی اور میرے یوسف جویں تیرے پراواں تینوں نیچا سٹی ہے جویں نیواں سٹی ہے مینوں رب کنے کہنا ہے جے میں اچیاں نہ کرتے ہوں اے روندے روندے جھوٹ موٹ دا رونا شام دا ٹائم ہے روندے روندے ابے کول پہنچ گئے ادھر کی ہے جڑا انہاں کرتا پھڑے جھوٹ موٹ دا خون لایا ہے ابا جی کو لے کے گئے میرا دل کرتا دو آیتاں قرآن دیاں ہور پڑھتے ہوں اے سنیا جے دھیان نہ قرآن دا وجاؤ اباہم عشائی ابکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين قرآن اندر روندے روندے یہ پیٹتے ویلا کرتے ہوئے اے گل قرآن نے کئی ابو کو لائے آندے نے ابو جی اساں کھیل دے دور چلے گئے تیرے پتر یوسف نو بھیڑیا کھا گیا ہے ابا جی اساں سچے ہاں پر تو ساڈی گل مننی نہیں اساں سچے ہاں تے کرتا پونو دیکھ کے آندے نے اے تیرے پتر یوسف دا کرتا خون لت پت نشانی بچی ہے باپ نے کرتا پڑھیا ہے قرآن آمدہ ہے وَجَاؤ عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ جھوٹا خون کرتے نو لائے ہے باپ آندہ پترو بگیاڑ بڑا سیانا پہلے کرتا لا لیا پھر یوسف کھا لیا کرتے نو دند نہیں لگا خون لگا ہے تے براواں تے چہریاں تے پسینہ ایک دوجے نو چونڈیاں بٹن لگ پے آندے نے کرتا کیوں نہیں پاڑیا تو جاندہ تو پاڑنا ڈیوٹی تیری تی جاندہ تو پاڑنا ہے تے باپ آندہ پترو جڑی گل تسی سنائی جاندے اور تسی کہو بگہاڑا کھاتا تے یوسف بدر منیران اے کرتا کیویں ریا سلامت تے کیوں نہ ہو گیا لیران او بگہاڑ تو ساٹے نالو تے نکلے عجب نیارا کرتے دا تے بے ادب نہیں ہوئیو یوسف کھا گئیو سارا باپ رو کے اندر قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون پترو میرا صبری ہے رب کو مدد منگنا ہن ادھر کی ہے قافلہ ہے انہاں پانی واسطے بوکا سٹیا اللہ فرماندے یوسف بوکے اندر بہ جا انہاں کھچ کے باہر کٹیا آندے نے غلام مل گیا یوسف دے پرا ڈانگا لے کے سجے کھپے جسوسی کے کری جاندے ڈانگا لے کے آ گئے آندے نے ساڈا پکوڑا غلام میں معاذ اللہ انہاں سکے آیا ہے انہوں لے جاؤ سانو پیسے دے دیو تھوڑے جنہ ہون دے برابر پیسے لے تو یوسف نو بیچ دیتا سیدنا یوسف بھک دیاں بھکان دیاں مصر پہنچے نے منڈی اندر بولیاں لگیاں گل لمبی ہے حضرات میں اشارہ کرا زندگی رہی مکمل واقعہ یوسف کدے فقیر کو سن کے دیکھے آجے جدو منڈی
मंडी अंदर बोलियां लगियां, अजीजे मिस्र ने यूसुफ नूं खरीदिया करे लै गए। बीवी नूं आंदे ने ये बच्चा नफा देवेगा, इनकी परवरिश कर। परवरिश हो रही है। जनाबे यूसुफ नूं रब ने हुस्न बेमिसाल दिता है। जे मैं पालिया सांभिया, वही बीबी फरेबता हो गई, वही बीबी फरेबता हो गई है। कमरे बंद ताले ला के यूसुफ नूं बंद कमरे अंदर लै गई। वे यूसुफ काल है तलक, यूसुफ आंदे ने बीबी काल मासल्ला, अल्लाह दी पना आंदी यूसुफ तेरी अखां बड़ियां प्यारियां, फरमाया अन करीब पे नूर हो जानियां। वे यूसुफ तू आप बड़ा सोहना। यूसुफ आंदे ने अन करीब मट्टी अंदर चले जावांगा। ए तरले करती पई। यूसुफ आंदे ने काल माज़ल्ला, नाल फरेब ले आई मिनू ते अंदर बाड़ सुलेखा, छोड़ पल्ला मैं बाहर जावा, ना कर खार सुलेखा। आप पैगंबर बाप पैगंबर ते जद पैगंबर मेरा हक मेरे विच ठीक इरादा ते नहीं सुलेखा तेरा। यानी गल ना मनेगा जेल जाएगा। खुदा दी कसम कोई कसूर नहीं, बेगुनाह यूसुफ ने 12 साल जेल कटी। बीबी ने जेले भेज दिता, कोई गुनाह जुर्म नहीं। 12 साल जेल। जेल के अंदर बादशाह की खाब की तबीर दसी। बादशाह आंदा है ऐसा नेक बंदा इनू बाहर कड्डो। यूसुफ नबी आंदे ने पहला मेरा मुकदमा केस रीओपन किया जाए, मेरा मुकदमे की छानबीन करो, सच्चा कौन झूठा कौन। हजरात 12 साल पुराना मुकदमा ओपन होया। जदों तहकीक हुई औरतें झूठियां निकलियां, यूसुफ सच्चा निकलिया। ये इल्जाम उतर गए। हुण जनाबे यूसुफ जेलों बाहर आए। बादशाह ने वजीर खजाना बनाया, अच्छे मशवरे दिते। बादशाह फौत हो गया। ते हजरात इंज करके जनाबे यूसुफ नूं अल्लाह पाक ने मिस्र दा बादशाह बना दिता है। हुण गल सुनिया जे, मैं नतीजे ते पहुंचन लगा। ओ परा जिन्हां यूसुफ नूं मारिया कुटिया, मुद्दतां गुजर गईयां। भुख तंगी परेशानी, बोरियां लैके मंगदे मंगदे मिस्र अंदर आए ने। जनाबे यूसुफ दी नजर पईयां। बादशाह ने कहा दे ओई मेरे भरा, जिन्हां चपेड़ा मारियां, जिन्हां जुल्म कीता, अज किवें आए ने। आंदे ने मिस्र दे शावा, असां गरीब मारे, असां मकरूज परेशान, गुरबत दे सताए। याकूब अलैहिस्सलाम दी औलाद, नबियां दा खानदान है। कुछ गल्ला अनाज आटा दाना लैन आए आ, पूंजी लैके आए आ। ते जनाब यूसुफ ने कहा इन्हां दी पूंजी समान पकड़ लो। ते जदों पूंजी खोली गई, रवायात अंदर आउंदा है विचों कोई पैसे निकले, कोई जेड़ी पूंजी अप्पू ने जमा की वो पूंजी भेजी है। भाबियां दे हजरात जेवरात एक रवायत अंदर आउंदा है, छोटी बहन तैना कुछ उनके सोने चांदी दे जेवरात, भाबियां बहना अहलो अयाल इन्हां दियां टूमा ते जनाब जी सोना चांदी जेवरात, कुछ दिरमो दिनार। जनाबे यूसुफ ने देखे, फरमाया गुलामो अनाज दियां बोरियां भी भर दियो, ऐसे जेवरात पैसे भी वापसी दे दियो। ते भरावां नूं पता नहीं ये साडा भरा यूसुफ है। यूसुफ ने पहचान लिया। यूसुफ आंदे ने भाई कोई होर तुहाडा भाई, आंदे ने एक बिन्यामीन ने। फरमाया अगली बारी नाल ले आया जे, ओदे हिस्से दा अनाज दे देंगे। ये अब्बू कोल गए, आंदे ने अब्बू जी बादशाह बड़ा चंगा,
سامان بھی دے دیتا واپسی اناج بھی تے بنیامین نو کر دیو سانو اناج وافر مقدار اندر ملے گا بنیامین نو لے کے دوبارہ مصر اندر پہنچے نے حضرت یوسف علیہ السلام نے بنیامین دے سامان اندر پیمانے والا ٹوپا رکھوا کے بنیامین نو بہانے نال اپنے کو رکھ لیا اعلان ہو گیا چوری دے کیس اندر پھڑیا گیا دوجیاں نو کیا بھی تساں جاؤ بنیامین چوری دے کیس اندر پھڑیا گیا اے مصر ہی رہے گا ہن دوجے پرا واپسی حضرات کنان ابے کو لائے روندے پیٹ دے آندے نے ابا جی تیرے بنیامین نے چوری کر لی تے چوری دے کیس اندر وہ پھڑیا گیا ہے تے جناب یوسف دیاں یوسف علیہ السلام کو بنیامین او اوتھے پرا یوسف نے اپنا سارا حال دس دیتا ہے بنیامین اپنے کل محفوظ کر لیا دوجیاں نو نہیں پتا ابا جی نو آندے نے بادشاہ نے گرفتار کر لیا ہے تے یعقوب علیہ السلام دی تائیں نکل گیا وَبَيَّسَّتْ عَيْنَاهُ رو رو کے اگے بھی اکھاں دی بڑائی ختم ہو گئی رو رو کے بڑے باپ یعقوب حالو بے حال یوسف کی جدائی اندر اکھاں دی بڑائی مک گئی اج بنیامین دا سنے ہیں تے رو کے اندر پترو اجے تے یوسف دا صدمہ نہیں ہو پلیا بنیامین دا آگے ہے اے جتنا جدائی دا دورانی ہے یوسف نے کئی مرتبہ رکا تے خط لے کے اپنے نو دسن دی کوشش کی تھی اللہ پاک فرماندے رہے یوسف نہیں ہو دسنا منع کر دیتا اللہ پاک نے ہن جدو بنیامین گرفتار ہویا بابا یعقوب پہ گئے ایک رکا خط لکھ دے آندہ میرے او پترو اے میرا رکا لے جاؤ مصر دے بادشاہ نو دیا دے اے دکھی رکا دکھی دردہ برا رکا خط تے چٹھی دکھی باپ دی دکھی چٹھی جاؤ مصر دے بادشاہ نو دیو امید میرا رکا پڑھ کے بنیامین نو چھڑ دے وے گا اے تیجی مرتبہ ابو دی چٹھی تے رکا لے کے مصر دے بادشاہ جناب یوسف علیہ السلام کو پہنچے حضرات ان میں گل مکان لگا رکا پکڑایا ہے آپ سیڑ کے ہو گئے یوسف نبی نے چٹھی پڑھی دکھ بڑھے درد بڑھے روئی جاتے نے لکھیا کیے میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے ترجمہ اخیر کیتا ہے پہلا جملہ حضرت یعقوب آندے نے میرا نام یعقوب باپ دا نام اسحاق دادا ابراہیم حضرات اے فکر ایج کر کے لکھے ہے تے میاں عبدالستار اللہ پاکوں دی قبر میں جنت دا باغ بڑھائے اچھی کو آمین خدا دی قسم میری اور تواڈی پنجابی زبان اندر بڑا اخیر ترجمہ کرتے ہیں آندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچھیری حضرت یعقوب نبی نے پہلے اپنا تعارف کرایا میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچھیری خلیل ربانا تے جب مبارک میری اگے کی لکھ دینے پڑھ بسم اللہ اس تو پچھے تے لکھا سلام تو سانو ملک مصر تے تیرا یاد نہ نام اسانو باپ آندہ ہے مصر دیا شاوا میرا نام یعقوب باپ دا نام اسحاق دادا ابراہیم وے باپ شاوا تیرے
نہیں ہو پتا جے تیرے نام دا مینوں پتا ہوندا ایتھے میں تیرا نام درج کر کے مخاطب کردا پڑھ بسم اللہ اس تو پیچھے تے لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد اسانو جناب یوسف نے جملہ پڑھیا تائیں نکل گئیاں حضرات کروایت اندر 23 سال کروایت اندر 40 سال جدائی رب بہتر جانتا کتنی مدت ہے یوسف نبی نے اپنے ابو دی چٹھی چم چم سینے لارے چم چم متھے لارے نالے روئی جاندے نالے پڑی جاندے آندے نے ابو جی جس بادشاہ کو مخاطب ہو کے کہہ رہے ہو بادشاہ وہ تیرے نام دا نہیں ہو پتا ابا وہ بادشاہ کوئی بگانا نہیں ہو وہ تیرا اپنا بیٹا یوسف ہے جن دا نام تو چاوان نال رکھیا ابو جی بڑیاں محبتاں دے نال بڑے چاوان نال نام رکھیا وہ میں تیرا بیٹا یوسف آج ابا کہی جاندہ ہے بادشاہ وہ تیرے نام دا نہیں ہو پتا اور اگے لکھ دے کی نے اگلیاں جملے اندر بڑا تو خطر دے باپ لکھی جاندہ ہے جناب یوسف مصر بیٹھ کے تخت دے بیٹھ کے پڑھی جاندے نالے روئی جاندے لکھیا کیے اول یوسف دل پر جانی تے میری اکھیاں دی روشنائی او بادشاہ مصر دیا اول یوسف دل پر جانی تے میری اکھیاں دی روشنائی کھیٹن گیا مڑ کے آیا نہیں تے خبر نہ لگی کائی سنیے باپ اندر مصر دیا بادشاہ میں اپنے پتران کو سنیے جنگل بچ بگہاڑا کھاتا تے یوسف دل پر جانی کرتا یوسدا خون دا بھریا تے میرے کول نشانی حضرت یوسف نبی روئی جاندے ابو دی درد پری چٹھی پڑھی جاندے اگلا جملہ لکھے ہے جو کچھ اس دی بوری وچوں یعنی بنیامین دی بوری وچوں جو کچھ اس دی بوری وچوں تے نکلے مال تو ساڈا آکم بڑیا مین نہیں کیتا اے ہے یقین اساڈا او مصر دے بادشاہ میرے باپ میں باپ ہون دے اعتماد یقین کرنا اپنے پتر بنیامین تے میرا پتر چور نہیں تینوں غلط فہمی ہوئی اوہ بادشاہ میرا اعتماد کر بڑے باپ دا ترلا من لے بنیامین چور نہیں ہو اوہ مصر دیا بادشاہ ساڈا خاندان چوراں دا خاندان نہیں ساڈا خاندان نبیاں دا خاندانی میں آپ نبیاں میرا باپ اسحاق نبی میرا تایا اسماعیل نبی میرا دادا ابراہیم نبی اوہ مصر دیا بادشاہ میرا دادا ابراہیم او نبی سی جنہیں بلدے چیخاں دے اندر اگ دے اندر چھال ماری 40 دن زندہ اگ دے اندر ہے اگ نے میرے دادے جی تک ککھ نہیں بگاڑیا او میرا سکا دادا ابراہیم میرے دادے نے میرے تایا جی اسماعیل نبی دی گردن دے چھری چلائی چھری نے بال باقا نہیں کیتا میرا ابو اسحاق نبی وہ بادشاہ بڑے باپ دا ترلا من لے میرے پتر بنیامین نو چھوڑ دے اسی چور نہیں نبیاں دا خاندان ساڈا نبیاں دا خاندان چوراں دا خاندان نہیں اگے مینوں یوسف دی جدائی نے بڑا ستایا ہے ہن پل دی اوپر تو ہور پالن لایا ہے میرے بنیامین نو پھڑ لیائی بنیامین نو چھڑ دے اوے مصر دی بادشاہ جے میرے پتر
چھڈے گا. ایک میرے کل ہتھیار ہے بد دعا والا. ویخ لئی کتے میں تیرے لئی بد دعا ہی نہ کر دے. یوسف دیاں تائی نکل گئی. ہائے میرے اللہ باپ آندے میں مسکین بڑا باپ یوسف دی جدائی اندر بے چین. تو بنیامین پھڑ لے انہوں چھڑ دے ورنہ میں کتے بد دعا نہ کر پوا. جے ہاتھ چک لے تیرا ککھ نہیں رہنا. جناب یوسف دیاں تائی نکل گئی رو کے آندے میرے اللہ مدتاں گزر گئی اللہ عرشاں والے یا ربا مدتاں گزر گئی نے یا اللہ ہن صبر نہیں ہوندا ربا جے مینوں اجازت دیوے بھراواں نوں وی دساں ابو نوں دساں. ابا جی جس مصر دے بادشاہ نوں خط لکھیا جے او بیگانہ نہیں ہو تہاڈا سکا بیٹا یوسف. یا اللہ مینوں اجازت دے دے. اسے موقع تے حضرات جدو یوسف نبی روئی جاندے آسمان تو جبرائیل آ گئے. اللہ پاک فرماندے نے جبرائیل جا یوسف نو جا کے کہ اجازت کھلی چھٹی 30 یا 40 سالاں دے بعد ہن جدو اجازت ملی ہے اللہ فرماندے نے راز کھول دے. جناب یوسف روندیاں آنسو صاف کر کے بھائیاں دی طرف مخاطب ہوئے او پرا جنہاں یوسف نو ماریا کٹیا حضرات ظلم کیتا. حضرت یوسف نبی پیر پیران دیاں باواں میرا پیغام نوٹ کرو لے کے لے جاؤ میں نتیجے تے پہنچن لگا. حضرت یوسف انہاں پرایاں دی طرف مخاطب ہوئے جنہاں ظلم کیتا جنہاں زیادتیاں کیتیاں. حضرت یوسف آندے نے او بھائیو ذرا مینوں دسیا جے قرآن سنو. اللہ ذوالجلال فرماتے نے یوسف نبی پراواں نوں مخاطب ہو کے کہا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاہلون. یوسف نبی آندے نے بھائیو مینوں دسو او پرانیاں گلاں یوسف نال تساں کی کیتا کو چیتا ہے جے؟ ماریا کٹیا چونڈیاں وڈیاں چپیڑا ماریاں خون اندر سٹیا کوئی یاد بھی ہے جے؟ او پرانیاں 40 سال پرانیاں گلاں بھئی ابھی جاندے نے توتے اڑ گئے پیراں تھلوں زمین نکل گئی. ایک دوجے نوں ویکھ کے آندے ہائے پرانیاں 40 سال پرانیاں گلاں اینوں کیویں پتہ ہے؟ جناب یوسف نے فرمایا چیتا ہے یا بھول گئے ہو؟ نال آپ ہی کہہ دیتا خدا دی قسم قرآن دا انداز یا اللہ اسماعیل دی جان کٹے قرآن پڑھتے ہی کٹ لے. یوسف نبی آپ ہی کہی جاندے نے فرمایا وَأَخِيهِ اِذْ أَنْتُمْ جَاهِلُ خود تاکہ برا شرمندہ نہ ہون. وہ جدو توانو نہیں سی پتا جہالت اندر لا علمی اندر تو سا یوسف نال کی کر بیٹھے بے آپس اندر بیندے نہیں آندے نے انہی پرانی گلے کونے والا ہن آپس اندر گلاں کردے ایک آندا ہے او بھائی ذرا غور نہ دیکھو روایات اندر آندا ہے یوسف نے اپنے سر تے جڑا تاج پایا ہے تاج اتار کے تخت تے رکھ دیتا. انہاں سارے بھائیاں وچوں ایک بھائی آندا ہے او ویرو ذرا غور نہ بادشاہ نو دیکھو او اس بادشاہ نو دیکھو اس بادشاہ دا متھا ساڈے ابا جی یعقوب نال ملدا جلدا اے. تو جاندا ذرا نک ویکھو ایک آندا ہونٹ ویکھو تیجا آندا جدوں گفتگو کردا گل کردا اے بابے یعقوب نال ملدا جلدا. اوے بھائیو آپس اندر مشورہ کر کے آندے نے اینوں پوچھو کتے ساڈا بچپن دا بچھڑیا ویر ساڈا بھرا ساڈا ویر کتے یوسف اے تے نہیں ہو اے تے یوسف ساڈا برات تے نہیں ہو ذرا اینوں پوچھونا. سارے آپس اندر مشورہ کر کے ہن بسک زبا ہو کے سارے بول کے یوسف نبی نو آندے نے اے سنو ذرا دھیان نال قالو انک لانت یوسف. سارے پران دے یوسف ساڈے بچپن دا بچھڑیا ساڈا بھرا کتے تو یوسف تے نہیں ہو کتے یوسف تے نہیں ہو
ساڈا بھرا ساڈا ویر ساڈا بھائی تو ہی یوسف تے نہیں ہو. حضرت یوسف فوراً آندے نے قال انا یوسف وہذا اخی. ہاں بھائیو او میرے ویرو میں تہاڈا بھرا یوسف ہاں اے میرا بھائی بنیامین ہے. اگلی گل قرآن دی سنو. یوسف نبی آندے نے قد من اللہ علینا اے میرے رب دا فضل ہے اللہ پاک دی رحمت ہے. انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. اے اللہ پاک کو ڈرن دا نتیجہ اے صبر دا نتیجہ نیکوکار بندیاں دے اجر نو رب ضائع نہیں کرتا. اے میرے رب دیاں کرم نوازیاں اللہ پاک نے مینوں بادشاہ بنایا. ہن سارے بھرا ہاتھ بن کے ترلا کری جاندے آندے نے کی بنے گا اے بادشاہ ہے. آندے نے پتہ نہیں بدلہ لوے گا توڑا لوہائے گا پتہ نہیں لتاں لوہائے گا جیلے بھیجے گا. یوسف انتقام لوے گا کی کرے گا. اے روئی جاندے حضرات پریشان اے شرمندہ ہوئی جاندے جی میں پنجابی جاندے ہو شرمندہ حضرات بےزتی محسوس کر رہے نظرہ نظرہ نہیں پاندے نیویاں پا کے انتہائی شرمندہ ہوندیاں پریشان کھڑے نے. آندے نے یوسف قالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ. یوسف رب دی قسم اللہ پاک نے تینوں عظمتاں دتیاں ساڈے نالوں بہتیاں رب نے عظمتاں دتیاں اساں خطا تے غلطی تے یار ساڈے نال کی کرے گا یار اساں شرمندہ ملامت کرنے پہ اور تو کی کرے گا یار اساں تیرے بھائی کی کرے گا. یوسف آندے ہو بھائیو حضرات اے پیغام اے جڑا جملہ اس جملے واسطے میں 1.5 گھنٹہ تانوں قرآن سنایا ہے. اے جملہ یوسف آندے ہو ویرو پریشان نہ ہو. بھائی بھائیاں نو ذلیل نہیں کرتے بھائی بھائیاں نو رسوا نہیں کرتے بھائی بھائیاں کو بدلہ نہیں لیندے بھائی بھائیاں کو انتقام نہیں لیندے بھائی بھائیاں تے ظلم نہیں کریا کرتے انتقام نہیں لیندے. یوسف نبی آندے کی نے قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. یوسف نبی آندے نے بھائیو آج دے دن کوئی ملامت نہیں ہو کوئی پریشانی نہیں کوئی بدلہ نہیں. جاؤ میں اللہ پاک دی رضا لی معاف کیتا یغفر اللہ لکم اللہ کرے رب بھی تانوں معاف کر دے. مکہ فتح ہویا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور میرے بلال تے ظلم کرنے والے ہو دسو آج امید کی رکھ دے ہو اور میری سمیہ تے دو ٹکڑے کرنے والو مکے والے ہو امید کی رکھ دے ہو اور میرے باپ جیسے چچا امیر حمزہ تے ٹکڑے کرنے والے ہو امید کی رکھ دے ہو. میرے آقا فرماندے نے مکے والے ہو اور میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارن والے ہو میرے کلوہ جو امید کی رکھ دے ہو. میرے سر تے گند دیاں اوجڑیاں رکھنے والے ہو اور مینوں مکیوں مجبور کر کے کڈن والے ہو میرے کلو امید کی رکھ دے ہو. مکے دے لوگ آندے نے اخون کریم پاپنو کریم پتر بھی بڑا چنگا ہے بھرا بھی بڑا چنگا ہے. میرے آقا فرماندے نے پھر گل سن لو کوئی بدلہ نہیں ہو کوئی انتقام نہیں ہو. آقا فرماندے نے اج میں اوہی گل کراں گا جڑی گل جناب یوسف نے اپنے بھراواں نوں 40 سالاں بعد کہی سی لا تسریب علیکم اليوم. برا براواں کو بدلہ لیندے ڈیل کر دے وہ گھنٹہ 1.5 قرآن سنیا جے گھنٹہ 1.5 کتنے پونے 2 گھنٹے ہو پونے 2 گھنٹے 15 منٹ رہ گئے 2 گھنٹے ہو. تو آخری میرا پیغام ہے کوئی ویر جڑا میرے نال وعدہ کرے کہ برا ناراض انشاءاللہ میں رب دی رضا لی ناراضگی ختم کراں
ناراضگی ختم کرو گے ذرا بات کھڑی کرو انشاءاللہ ذرا بازو کھڑا کرو اچھی کرو انشاءاللہ اج دے پروگرام دا مول پہ اللہ دی رضا لی ماں باپ ناراض نے سلو کرو گے دعاواں کھڑیاں کرو انشاءاللہ گوانڈی ناراض نے ناراضگی ختم کرو گے بھراواں نال جڑے ناراض نے انشاءاللہ سلو کرو گے جنہاں دے بھرا تر کے اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنائے جنہاں دے زندہ نے رب قدر کرن دی محبت کرن دی توفیق عطا فرمائے دو جملے اور سن لو تسی کی یاد کرو گے دل تو میرا نہیں کرتا اس تقریر کرن پر تانوں دیکھ کے پونے 2 گھنٹے ہو اللہ جاندا گھروں میں اس نیت تے آیا صبح جمعہ پڑھانا ہے صرف 15 منٹ میں درس دے کے آ جانا ہے پتہ نہیں اللہ پاک نے مہربانی کی تھی اتنے 15 منٹ کٹ 2 گھنٹے ہو گئے آخری پیغام نہ دھوپ رہنی نہ چھاں بندے اے زمین نہ بلڈنگاں مرلے لڑائی جھگڑے سب اتنے رہ جائے خدا را ایک برا تنگ ہوئے تھے تجھے موڈا دیا کرو سہارا دیا کرو مجبور برانو تنگ نہ کریا کرو تفصیلی گلنا پھر کدے ہوں گی انشاءاللہ ہوں جو 2 جملے سن لو نہ دھوپ رہنی نہ چھاں بندے آ نہ پیو رہنا نہ ماں بندے آ ہر شہر آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندے آ نہ دھوپ رہنی نہ چھاں بندے آ نہ پیو رہنا نہ ماں بندے آ وہ اج مٹی پیروں مٹی تھلے تو ہونا جب پتہ ہے سبنا ٹر جانا پھر قاتل ہی رونا توڑا اڑی کدیاں قبراں بندیا اڑی کدیاں قبراں بندیا ہر شہر آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا قرآن پاک دی آیت پڑھو گا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اللہ میری تواڈی حاضری قبول فرمائے عمل دی توفیق عطا فرمائے سیف سٹی سینٹر وہاڑی چودھری فیصل ایڈوکیٹ صاحب ماشاءاللہ کٹھے تشریف لے آئے نے نیٹ تے یوٹیوب تے سیف سٹی سینٹر لکھو گے آج دا بیان تو مل جائے گا بھائی سیف الرحمان سیفی صاحب دی محنت اللہ قبول فرمائے جتنے تشریف لے آئے ہو استاد محترم سینئر نائب امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع بہاڑی بزرگ عالم دین فضیلت الشیخ قاری محمد عبداللہ طیب صاحب حافظ اللہ تعالی دوران گفتگو تشریف لے آئے ہیں انہاں واسطے بھی دعا کرنا میرے لیے ضروری اور سعادت ہے کہ بزرگ تشریف لے آئے نے اللہ پاک صحت والی ایمان والی خیر وفیت والی حضرت قاری عبداللہ صاحب کو لمبی زندگی عطا فرمائے الحاج رانا شمشاد نمبردار صاحب انہاں واسطے دعا کرنا اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے تے والدین دی اللہ پاک مغفرت فرمائے درجات بلند فرمائے دیگر سبنا واسطے انشاءاللہ قاری صاحب دعا فرمائیں گے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء اہل حدیث وہاڑی کی ویڈیو ریکارڈنگ اور آڈیو کے لیے سیف آرٹسٹ کے جو ہے چینل کو جو ہے سبسکرائب کیجیے۔ جزاکم اللہ خیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔